امہات المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے پوچھا آقا علیہ السلام کو کہ سونیا جتنے اسمان دے ستارے نے انہیاں کسی دیا نیکیاں ہیں؟ تو میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں شاہ میرے عمر دیاں اتنیاں نیکیاں، میرے عمر دیاں اتنیاں نیکیاں نے جنہیں اسمان دے ستارے نے۔ تو کوئی ستارے گن سکتا ہے؟ کوئی ستارے گن سکتا ہے؟ نہیں گن سکتا۔ میرے آقا علیہ السلام معلوم ہویا ستاریاں دا علم رکھ دیں، ستاریاں دا علم رکھ دیں بھئی ستارے کتنے، اور پھر حضور اپنی امتی دے عملان دے بارے میں جان دے نیکیاں دے بارے میں کہ میرے امتی دے نیکیاں کتنی ہیں۔ گال صرف ایک چھوٹا کہ نہیں، امہات المومنین نے عرض کیتا سونیا میرے والد، فرمایا عائشہ تیرے باپ دی اگار والی نیکی تو عمر دیاں ساریاں نیکیاں ایک پلڑے سے رکھیاں جان دے تیرے باپ دی اگار والی نیکی بد جاتی ہے۔ معلوم ہویا میرے آقا نیکیاں دا وزن بھی جان دے، حضور نیکیاں دا وزن بھی جان دے نے۔ تو میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں میں جتنیاں لوگاں نے میرے تے احسان کیتے نے دنیا کے اندر میں سب دا احسان دا بدلہ چکایا پر ابو بکر دا نہیں چکایا، وہ اللہ دل قیامت دے چکائے دا۔ اور حضور نے فرمایا جتنا فائدہ کائنات دے اندر دنیا دے اندر میں ابو بکر دے مال نے دیتا اتنا فائدہ کسے بھی نہیں دیتا۔ ایک دن حضرت سیدنا جبرائیل میرے آقا علیہ السلام دی پاک بارگاہ دے اندر حاضر نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے جبرائیل میرے عمر دی شان سے بیان کر۔ کی کر؟ شان بیان کر۔ کی دی؟ حضرت سیدنا فاروق اعظم کی شان بیان کر۔ حضرت جبرائیل کی فرماتے نے جواب کی دیتا، فرمایا آقا حضرت سیدنا فاروق اعظم دی شان بیان کرنے واسطے عمر نوح چاہیے۔ عمر نوح علیہ السلام جنہی رب عمر دے تو میں عمر دی شان بیان کران تو تاں جا کے عمر دی شان بیان ہو سکتی ہے۔ بیان کرنے والا قاسم شاہ ہوئے جی جبرائیل۔ اس دنیا کائنات کے اندر بڑے بڑے فقہاء مفسرین بزرگان دین بڑے شیخ الحدیث شیخ التفسیر بڑے علماء کوئی بندہ دنیا دا دعویٰ کر کے آکھے جی میرا جبرائیل دے برابر علم ہے، کوئی ایک بندہ دعویٰ کر کے آکھے میرا جبرائیل دے برابر علم ہے، کوئی بھی دعویٰ کر سکتا نہیں۔ جے جبرائیل جنہ علم ہوئے تو پھر 1000 سال آپ کی عمر مبارک ہے، عمر نوح ہوئے 1000 سال جبرائیل بیان کرے تو فرماتے ہیں تو عمر دی شان بیان ہوندی۔ اگلا جملہ ذرا دھیان نہ سنیں، میرے کریم علیہ السلام نے فرمایا چل جبرائیل جے عمر دی شان واسے عمر نوح چاہیے تو میرے ابو بکر دی شان بیان کر، میرے ابو بکر دی شان بیان کر۔ تو آقا علیہ السلام نے پاک غلام جبرائیل علیہ السلام نے فرمایا آقا ابو بکر دی ایک نیکی عمر دی ساری زندگی تعریف دنیا، یعنی کہ ایک شان بیان کرن واسطے ابو بکر دی ایک شان بیان کرن واسطے عمر نوح چاہیے۔ آپ حضرت سیدنا فاروق اعظم دی ساری زندگی دی شان بیان کرن واسطے عمر نوح چاہیے، تاجدار صداقت دی ایک شان بیان کرن واسطے عمر نوح چاہیے۔ اے شان حضرت سیدنا ابو بکر صدیق دی۔ تو عرض کر رہا سا 3 دن تے 3 راتاں غار دے اندر آقا علیہ السلام نے جدو سفر شروع فرمایا نا تے ایک غلام نے 2 لباس تے 2 جوڑے، 2 سفید رنگ دے، ایک حضرت سیدنا ابو بکر صدیق نے پہنے ہیں، ایک امام الانبیاء نے پہنے ہیں۔ 3 دن تے 3 راتاں گزرن تو بعد جدو اگے دا سفر شروع کیتا نا تو مدینہ نے قریب پہنچے، وہ بڑے دنوں تو شدت نال انتظار بھی سن کدو سونا تشریف لیا دیا۔ جدو یہ دور سن تے نگاہاں دے سامنے آ گئے تے مدینے دے لوگ بہ کے سوچ رہے سن، آپس دے اندر گفتگو کر رہے سن کہ انہاں وچ امام الانبیاء کون ہے؟ ابو بکر صدیق حضور تشریف لیا رہے نے، بندے گلاں پہ کردے نے انہاں وچ حضور کیڑے نے؟
یہ بارے بزرگان دین نے فرمایا کہ یہ جڑیاں 3 راتاں تے 3 دن گزرے نا، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا رنگ ابو بکر صدیق دی انہاں کو چڑھا چھڑیا۔ سبحان اللہ۔ ابو بکر صدیق دی ذات رنگ ہی انہاں کو چڑھا چھڑیا سی کہ پچھانے ہی نہیں سی جاندا ہے، حضور دا رنگ تاجدار صداقت دے وجود دی آ چکیا سی۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام کی توبہ مبارک آئی، جب توبہ آئی تے حضرت ابو بکر صدیق نے اپنی چادر اتار کی اینج کر کے حضور دے سارے مبارک تے سایہ کیتا۔ جدو سایہ کیتا تے مدینے والے لوگ سمجھ گئے آقا اے غلام اے آقا نے دیا غلام ہے۔ تو امام الانبیاء دے غلاموں گزارش ہے کہ اس دور دے اندر کسے چبل دی گل سن کے فیس بک تے نیٹ تے فلانے یہ آکھیا فلانے وہ آکھیا، اسی کسے چیز دے کسے مولوی دے محتاج نہیں، رب دے قرآن دے سارے فیصلے فرما دے، حضور دے فرمان دے اندر سارے فیصلے موجود ہیں۔ آج 15ویں صدی دا اسی کس طرح فیصلہ قبول کر دے نہیں، اللہ دی ذات نے فرما چھڑیا میریاں نشانیاں دی تعظیم وہ کرتا ہے جڑے تقوی والے نے، میرے جڑے تقوی والے نے، پرہیزگار نے، کہ جنہاں دی نسبت یار نال جڑ جاوے رب انہاں کی پسند کردا ہے۔ تے ساڈا آگے وے جے مولا علی پاک دی گل آ جاوے تے ادب نال سر جھک جائے، یہ تاجدار صداقت دی گل آوے ادب نال سر جھک جائے، حضرت سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ دی گل آوے سر ادب نال جھک جائے۔ جس پاک ہستی دا ذکر ساڈے سامنے ہوئے صرف اور صرف ادب ادب ادب، الدین کلہ ادب، دین سارے دا سارا ہی ادب ہے، دین سارے دا سارا ادب ہے۔ ہر صورت دے اندر ہر مقام دے ہر لحاظ نال او رب دی ذات نے جماعت محبوب نے ایسی عطا فرمائی ہے انہاں دی عزت دی جاوے، چاہے وہ تاجدار صداقت ہون یا کوئی بھی حضور دا غلام ہوئے، صحابی ہوئے، اور صحابی نمازاں تے روزیاں تے تہجداں نال نہیں بندا، عبادتاں نال صحابی نہیں بندا۔ آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ ویکھے تے دل دے اندر ایمان ہوئے، صرف چہرہ ویکھیا موقع نہیں ملیا نماز پڑھن دا، موقع نہیں ملیا حج کرن دا، موقع نہیں ملیا روزے رکھن دا، صرف چہرہ ویکھیا ایمان لین دا، موت واقعہ ہو جاوے اس بندے دی جس نے ایک باری رخ بدوہا ویکھ لیا، ایک باری حضور دا پاک چہرہ ویکھ لیا، کوئی عمل کرن دا ٹائم نہیں ملیا، دنیا تو تر جاوے، رب کعبہ دی قسم کائنات دے کروڑاں ولی مل کے اس غلام دے قدمہ دی دھوڑ دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ کروڑاں ولی ہزاراں سال عبادت کو کرن والا ہوئے تامی اس غلام دے پیروں دی دھوڑ دا مقابلہ نہیں کر سکتے۔ کیوں؟ اے منصب عبادتہ نہ نہیں ملتا، اے منصب عبادتہ روح ویکھن نہ ملتا۔ تے جنہ روح دیکھ لیا، جنہ چہرہ انور ویکھ لیا، زیارت کر لی، شرط ایمان ایمان دی حالت نال، پھر انہاں دے کوئی سوال کوئی چون چرا کرن دا ساڈا حق بندا نہیں۔ کیوں؟ وہ وڈے نے تے اسی چھوٹے۔ حضور نے فرمایا جڑا وڈیاں دا ادب نہیں کردا وہ ساڈے وچوں نہیں، جڑا وڈیاں دا ادب نہ کرے چھوٹیاں تے شفقت نہ کرے وہ ساڈے وچوں نہیں۔ اسی ادب والے بنیے اور حضور دے امتی بنیے، تے حضور دے امتی ہیں وہاں تے پھر یہ ساڈے واسطے ایک اہم ترین پوائنٹ ہے کہ جدو حضور دے صحابہ دی گل آوے، حضور دے اہل بیت دی گل آوے، پھر ادب نال سر جھک جاوے، تعظیم ہوئے، تے جڑا جھک جاوے رب انہوں جھکن نہیں دیتا، رب انہوں کامیاب بنا، رب انہوں روح تے بلندیاں عطا کرتا ہے جڑا جھکیا ہوئے۔ تو اس واسطے کوئی بندہ آج کل بڑے بڑے فتنے، میرا دل کرتا ہے میں نہ لواں، باقی تسی نوجوان طبقہ سمجھدار جے، ساڈا ہر قسم دا عقیدہ موبائل دے، ساڈی اماں موبائل، ساڈا ابا موبائل، ساڈا رشتہ دار موبائل، ساڈا سارا یہ نگاہاں دی زینت جو کچھ ہے اس ٹائم کی ہے کولوں تے نہیں پیاندا، ہاں حالانکہ اس موبائل اسی اچھا استعمال کرنا چاہیے تو کر سکتے۔ اے جے اسی آنے اسی حضور دے غلام ہاں تے اے کافران دی ایک چال سی مسلمان نے گمراہ کرنے واسطے اسی اس موبائل دی سکرین ہوئے تے رب دا قرآن ہوئے، ہو سکتا ہے کہ نہیں؟
وہ آکے واسوں دینا اتنا پاک دی تصویر برباد ہو جان دے تے اے تے اور محبت دے اندر مگن ہو رہے نے اور حضورتی غلامی کر رہے نے یا رب دا قرآن سنیا جا رہا ہوئے یا پاک محبوب دا فرمان سنیا جا رہا ہوئے باقی او تے ساڈی نگاہ تے عمر ٹک دی نہیں اکثر نوجوانوں نے کیا بیان سامنے تقریر آ جائے نعت آ جائے تلاوت آ جائے فوراً اٹھتے جیب تھلے اپنے نصب اپنی سوچ خیال دے مطابق سہ آ جاوے اور تو مراد سمجھتے ہو نا تو منو اوچ دھیان نال ٹک ٹک لا لینی ہے پاویں او 5 گھنٹے دی بھی ہوئے کوئی ٹائم ضائع نہیں ہو رہا خدا را اس فتنے تو بچ کے آؤ حضرت سیدنا ابوبکر صدیق دا درس زندگی دے اندر جو آپ نے نصیحت فرمائیے ایک مولا کائنات دے نصیحت عرض کرنا اگر اسی واقعی مومنہ پھر صرف اور صرف سن ذات نہیں مننا چاہیے بات نہیں مننا چاہیے تاجدار صداقت فرماتے ہیں جدو بار اس بارے سے پہلی آیت نازل ہوئی کیڑی جی بار مس بارہ بھی لاب جائدہ ترجمہ بھی لاب جائدہ اور میں تو ساریاں گلاں نہیں دسنیاں آپ نے بھی کوئی کوشش کریا فرماتے ہیں جدو بار میں سپارے دی پہلی آیت نازل ہوئی فرمایا اس دنیا دے مال دی رغبت میرے دل وچ نکل گئی کہ رب نے پیدا فرمایا انہیں رزق دا صبح عطا کیتا ہے عبادت جانے مصطفیٰ جانے تے خدا جانے رزق انہیں آپ عطا کر دینا اے نصیحت کی لیے تاجدار صداقت دی مولا کائنات مولا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگوں ایک دنیا دا بندہ ہے ایک دنیا دا بندہ ہے ایک آخرت دا بندہ ہے ایک دنیا دا پتر ہے ایک آخرت دا پتر ہے اے جا پتر تو مراد نے ایک تظیمی میں باپ ہو نجری منی جاوے باپ اے تظیمن بولیا اے باپ ہو نجری منی جاوے فرمایا ایک دنیا دا پتر ہے ایک آخرت دا پتر ہے فرمایا تسی دنیا دے پتر نہ بنیا جے آخرت دے پتر بن گیا کدے بنیا جے آخرت دے ابوبکر دی منی ہے تے پھر اس دنیا پیچھے نہ دوڑیے رب نے پیدا کیتا تے رزق دا ذمہ عطا فرمایا ہے کہ مولا کائنات دی من کے چلیے تے پھر آپ فرماندے نے آخرت دے پتر بنیا جے دنیا دے نہ بنیا اللہ رب العزت دی پاک بات کا دل دعا ہے پروردگار محبوب نے ہر غلام کی محبت دل اندر پیدا فرمائے وما توفیقی الا باللہ